الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ صدق اللہ مولانا العظیم۔ بڑی محبت نال دروشی پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله بلند آواز میں گرامی قدر معزز سامعین اور حاضرین حضرات، آج کی یہ محفل پاک خاص دن 12 ربیع الاول شریف کی محفل ہے، اور ہم نے جڑیاں 12 محفل اثر رکھیاں سی، ان محفل بچوں اج دی محفل آخری محفل ہے۔ خوش قسمت نے وہ لوگ جڑے ان 12 محفلوں کے اندر تشریف لیا کے کچھ نہ کچھ دین دی گلاں سن کے گئے، اور خوش قسمت نے وہ لوگ جنہ نے ان محفلوں کے بارے کوئی بھی تعاون کیتا۔ خوش قسمت نے لوگ جڑے ان محفلوں کی رونق بنے۔ میں دعا گو ہاں کہ ان 12 محفلوں اٹینڈ کرنے والے بالخصوص اللہ انہوں دونوں جہانوں دیا خوشیاں نصیب فرمائے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام جدوں اسماعیل علیہ السلام کی قربانی والا واقعہ بھی گزر چکیا سی، ہن اللہ کریم نے فرمایا پیارے ابراہیم کعبہ تعمیر کرو۔ ابراہیم علیہ السلام خانہ کعبہ بنا رہے نے، خانہ کعبہ بنا دیا مختلف دعاواں بھی منگیاں۔ اللہ نے اس گل نو بیان کیتا ہے،
فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِیل، اس وقت نو یاد کرو جدو ابراہیم اور اسماعیل علیہ السلام خانہ کعبہ شریف دیا دیوارا چک رہے سن، یعنی تعمیر کر رہے سن، تو دعا کی منگی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، یا اللہ اے ساڈے والوں قبول کر، تو سندا بھی ہے تو جاندا بھی ہے۔ پھر دعا منگی ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک، یا اللہ سانو دوواں نو اپنا فرما بردار رکھنا، اور ساڈے دوواں دی اولاد وچوں ومن ذریتنا، اور ساڈے دوواں دی اولاد وچوں امتن مسلمتا لک، ایک ایسا گروہ رکھنا جڑا تیرا فرما بردار رہے، وَأَرِنَا مَنَاسِكَنَا، اور سانو حج دے طریقے سکھا دے، وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ، اور اپنی رحمت دے نال ساڈے ول رجوع فرما، بے شک تو بہت رحم کرنے والا رحیم ہے۔ پھر دعا منگی ربنا وابعث فیہم رسولا، اے تینہ دعاؤں تے غور کرنا۔ پہلے دعا کی منگی یا اللہ سانو دوواں نو مسلمان رکھنا، فرما بردار رکھنا، پھر ساڈی اولاد وچوں ایک گروہ انہوں مسلمان رکھنا، انہوں فرما بردار رکھنا، او جڑے گروہ نو فرما بردار رکھیں گا او دے وچوں ربنا وابعث فیہم رسولا، یا اللہ اس گروہ وچوں شانہ والا رسول مبعوث فرما۔ وہ کرے گا کی یتلو علیہم آیاتکا، وہ انہاں اُتے تیریاں ایتاں تلاوت کرے گا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، وہ تیری کتاب اور حکمت انہاں نو سکھائے گا، وَيُزَكِّيهِمْ، تے انہاں نو پاک کرے گا، انک انت العزیز الحکیم، بے شک تو غالب حکمت والا ہے۔ ان آیتاں نو سنن تو بعد تسی اس رزلٹ تے پہنچ گئے ہو کہ ابراہیم اور اسماعیل علیہ السلام دعا منگی سی کہ یا اللہ سانو بھی مسلمان رکھ، فرما بردار رکھ، تے ساڈے دوواں دی اولاد وچوں ایک گروہ نو فرما بردار رکھ، تے جس گروہ نو فرما بردار رکھیں گا نا اسے گروہ دے وچوں شانہ والا رسول مبعوث فرما۔ گویا کہ اس آیت تو پتہ لگیا میرے آقا علیہ الصلوۃ والسلام اس گروہ چوں آئے نہیں جڑے مسلمان سن، جڑے فرما بردار سن۔ تائی نبی پاک علیہ السلام نے فرمایا میں ہمیشہ پاک پشتہ چو پاک رحمہ والوں منتقل ہو کے آیا، وہ سارے پاک نے۔ یہ دعا منگی ابراہیم علیہ السلام نے، خود نبی پاک علیہ السلام نے اس کا اقرار کیتا، فرمایا انا دعوت ابی ابراہیم، مشکات شریف کی حدیث ہے انا دعوت ابی ابراہیم، میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا ماں، و بشارت عیسیٰ،
میں عیسیٰ علیہ السلام دی خوشخبری ہاں. ابراہیم دی دعا اے جڑی انہاں منگی سی ربنا وابعث فیہم رسولا، اور میں عیسیٰ علیہ السلام دی بشارت ہاں. عیسیٰ علیہ السلام نے کیڑی بشارت دیتی سی؟ فرمایا مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد، میں تے جا رہا ہوں، میرے تو بعد ایک رسول آئے گا، او دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا. عیسیٰ علیہ السلام نے احمد کا ذکر کیوں کیتا، محمد کا ذکر کیوں نہیں کیتا؟ مفسرین فرماندے نے عیسیٰ علیہ السلام نے چونکہ آسمانہ تے جانا سی، آسمانی نام میرے نبی دا احمد ہے. نبی علیہ السلام نے خود فرمایا انا فی السماء احمد وفی الارض محمد، آسمانہ تے میرا نام احمد ہے، زمین تے میرا نام محمد ہے. احمد اور محمد دونوں دا معنی کی ہے؟ احمد دا معنی ہے سب تو زیادہ اللہ کی تعریف کرنے والا، اور محمد دا معنی ہے اللہ جی یحمد حمدن بعد حمدن، جی دی سب تو زیادہ تعریف کیتی جائے انہوں محمد آخدے نے، تے جڑا سب تو زیادہ تعریف کرے انہوں احمد آخدے نے. تو فرمایا وبشارت عیسیٰ، میں عیسیٰ علیہ السلام دی بشارت ہاں. اور مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جدوں اللہ نے مبعوث فرمایا اس دعا وال بھی اشارہ کیتا، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان کیتا کس گل دا؟ اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. فرمایا اللہ دا مومنہ تے بڑا احسان ہے کہ انہاں دے اندر اللہ نے انہاں وچوں ایک شانہ والا رسول بھیجیا جیڑا انہاں تے قرآن دیاں آیتاں تلاوت کرتا ہے، وَيُزَكِّيهِمْ جیڑا انہاں نو پاک کرتا ہے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ جیڑا انہاں نو کتاب سکھاوندا ہے تے حکمت سکھاوندا ہے. وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے محبوب دی تشریف آوری تو پہلا تسی کھلی گمراہی ویسو. یہ اللہ نے فرمایا. نبی مکرم جاند عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے خود اپنا شجرہ نسب بیان کردیاں فرمایا انا محمد ابن عبد المطلب، میں عبد المطلب دی اولاد وچوں ہاں. انا محمد ابن عبداللہ بن عبد المطلب. ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم، فرمایا جدوں اللہ نے مخلوق نو پیدا کیتا تے انہاں وچوں جیڑی بہترین مخلوق سی مینوں او دے وچ رکھیا. یعنی مخلوق دیاں دو قسماں نے، ایک جانور نے ایک انسان نے، مینوں انساناں وچ رکھیا. فرمایا ثم جعلہم فرقتین فجعلنی فی خیرہم فرقتن، پھر اللہ نے اس جڑی اچھی مخلوق سی او دے دو گروہ کیتے، مینوں اچھے گروہ دے وچ رکھیا. ثم جعلہم قبائل فجعلنی فی خیرہم قبیلتن، اللہ نے پھر مینوں جو قبیلے بنائے گئے تے سب تو اچھے قبیلے وچ رکھیا. ثم
جعلہم بیوتن فجعلنی فی خیرہم بیتن، فرمایا پھر اللہ نے خاندان بنائے تو مینوں سب تو بہترین خاندان وچ رکھیا۔ فرمایا انا خیرہم نفسا و خیرہم بیتن، فرمایا میں نسب دے اعتبار نال بھی سب تو بہترین ہاں، ذاتی اعتبار نال بھی سب تو بہترین ہاں، اور نسب دے اعتبار نال قبیلے دے اعتبار نال بھی سب تو میں بہترین ہاں۔ ایک حدیث پاک دے اندر ہوندا ہے، مسلم شریف دی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اسماعیل دی اولاد وچوں اللہ نے کنانا نو برگزیدہ کیتا، کنانا دی اولاد وچوں قریش نو، اور قریش وچوں بنی ہاشم نو، اور بنی ہاشم وچوں مینوں برگزیدہ فرمایا۔ مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم خاندان دے اعتبار نال بھی آلہ، حسب نسب دے اعتبار نال بھی آلہ، اور اپنی ذاتی حیثیت دے نال بھی آلہ۔ زرقانی شریف دے اندر موجود ہے، نبی پاک علیہ السلام نے جبریل حاضر ہوئے، جبریل نو سوال کیتا، فرمایا جبریل تو بڑے بڑے نو ویکھیا ہے، کوئی ساڈے ورگا بھی ویکھیا ہی؟ مطلب اسی آدم نو تو ویکھیا ہے، نوح علیہ السلام نو تو ویکھیا ہے، ابراہیم علیہ السلام نو تو ویکھیا ہے، اسماعیل نو تو ویکھیا ہے، موسیٰ کلیم اللہ نو تو ویکھیا ہے، عیسیٰ علیہ السلام نو ویکھیا ہے، وہ کوئی ساڈے ورگا بھی ویکھیا ہی؟ جبریل عرض کردے نے قلبت الارض مشارقہا ومغاربہا فلم ارى رجلا من محمد صلی اللہ علیہ وسلم، سونیا کملی والیا میں مشرق و مغرب نو الٹ پلٹ کے ویکھیا ہے، پر سونیا تیرے نالوں ود کے کسے نو نہیں ویکھیا۔ وَلَمْ أَرَى بنی ابن افضل من بنی ہاشم، تے فرمایا بنی ہاشم نالوں ود کے کسے ہور دے خاندان نو نہیں ویکھیا۔ تاں ہی تے کسی نے آکھیا کہ ایک روز جبرائیل سے، امیر خسرو کہندے نے، ایک روز جبرائیل سے کہنے لگے خیر الامم، تو نے دیکھے ہیں جہاں، تو نے دیکھے ہیں جہاں، بتلاؤ تو کیسے ہیں ہم؟ کہنے لگے روح الامی، کہنے لگے روح الامی، حق کی قسم آفاق ہاگر دیدم، آفاق ہاگر دیدم، میرے بتاور زیدم، بسیار خوب ماں دیدم، لیکن تو چیزیں دیگری، لیکن تو چیزیں دیگری۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار کی آمد، سردار کی آمد، سردار کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، پتی پتی پھول پھول، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ تو عرض یہ ہے کہ جبریل بھی عرض کر دینے سونیا تیرے نالوں ود کے کسے نو نہیں ویکھیا، تے تواڈے قبیلے نالوں ود کے بھی کسے نو نہیں ویکھیا۔ میرے نبی دے ایک نعت خان صحابی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ، جڑے میرے نبی دے سامنے کھڑے ہو کے نعت پڑھیا کرتے سن، وہ عرض کردے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، سونیا تواڈے نالوں ود کے حسین و جمیل کوئی نہیں ویکھیا۔
व अहसनु मिनका लम तरकत तो ऐनी, सोनिया तेरे नालों वध के हसीनो जमील मेरिया अखां ने नहीं वेख्या। व अजमलो मिनका लम तालित निसाऊ, तो सोनिया तुहाडे नालों हसीनो जमील सिर्फ मेरिया अखां दा ही कसूर नहीं, तुहाडे नालों वध के हसीनो जमील किसी मां ने जणिया ही कोई नहीं। खुलिकता मुबर्रअम मिन कुल्ले ऐबिन, सोनिया हर ऐब तो तुहानू अल्लाह ने इंज पाक पैदा कीता है। का अन्ना का कद खुलिकता कमा तशाऊ, गोया कि तुहानू अल्लाह ने तुहाडी मर्जी के मुताबिक पैदा कीता है। अच्छा, बाज दफा बंदा तो नेक हुंदा है, ओदा मां प्यो नेक नहीं हुंदा। लोग कहंदे ए फलाने दा ही ओ इंज दा है, या ओदी मां ठीक नहीं हुंदी, आंदे फलानी दा ही ते ओ इंज दी है। सदके जावां मेरे अल्लाह ने मेरे नबी दी जात नूं पाक नहीं कीता। मेरे नबी दा नूर जिधर जिधर दी गुजर के आया उन्हां सारियां नूं अल्लाह ने पाक रखिया। जे कोई इन्हां दे बारे किसी दे बारे आखे फलाने दा ईमान ठीक नहीं सी, उन्होंने कुछ सोचना चाहिए है। तुसी एक पाइया दुध लेना होवे ना, आधा किलो दुध लेना होवे ते 7 बारी बर्तन धोंदे हो, क्यों? इहदे विच दुध पाउणा है। ते क्या अल्लाह ताला ने गलत बर्तन दे अंदर अपना नूर किवें रखना सी? अल्लाह ताला गलत बर्तन दे अंदर अपना नूर नहीं रखिया। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मैं पाकां विचों पाकां वल आया। तो मेरे दोस्त, नबी पाक अलैहिस्सलाम दे वालिद माजिद दा नाम हजरत सैयदना अब्दुल्ला, वालदा माजिदा दा नाम सैयदा आमिना तैयबा ताहिरा रदी अल्लाह तआला अन्हा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाना जी दा नाम जनाबे वहब, नानी जी दा नाम जनाबा बर्रा। अच्छा, नबी पाक अलैहिस्सलाम दी जिहड़ी वालदा माजिदा इहदा तल्लक है बनी ज़ोहरा कबीले दे नाल। मेरे नबी दे अब्बा जी दा तल्लक है कबीला कुरैश नाल। ओ बनी ज़ोहरा, ए कुरैश, इन्हां दी रिश्तेदारी किवें जुड़ी, सबब की बनया, वो भी अर्ज करदा जावां। जनाबे अब्दुल मुत्तलिब मुल्क शाम विच तजारत वास्ते काफला लै गए। उत्थे काहिन मिलिया। काहिन जानते हो ना, क्याफा शनास, वो हाथ वेख के बंदे का मुस्तकबिल दसदा ने। वो काहिन मिलिया, जनाबे अब्दुल मुत्तलिब नूं वेख के कहन लगा जी तुहाडा नाम की है? फरमाया मेरा नाम अब्दुल मुत्तलिब। कबीला केड़ा है? कुरैश। मिन आईना, कित्थों आए जे? चल पिया कि नहीं? चल पिया बस। कित्थों आए जे? जी मक्का शरीफ तो। कहन लगा मैं तुहाडे जिस्म दे मुख्तलिफ आजाद चेक करना चाहना। जनाब अब्दुल मुत्तलिब ने फरमाया मैं चेक ते करावांगा, पर सिर्फ वो करावांगा जेड़े अजाब पर्दा नहीं, जेड़े अजाब मर्द दा पर्दा है वो मैं चेक नहीं करा सकता। अब देखो मेरे नबी दे दादा जी भी किन्ने बाहया ने, ते सानू भी सोचना चाहिए। असी कच्छा पा के दुकान ते सौदा लैन चले जाने, कच्छा पा के बच्चों को स्कूलों लैन चले जाने। नहीं मेरे वीर, शर्म हया बड़ी चीज है, अपने आप को पर्दे च रखो। जनाब अब्दुल मुत्तलिब ने फरमाया जेड़ी चीज पर्दा है वो नहीं मैं चेक करवा सकता, उस तो इलावा कर लो। उन्हें आप दा नथना मुबारक चुक के वेख्या, वेख के कहन लगा अब्दुल मुत्तलिब तेरे एक हाथ विच नबूवत है, एक हाथ विच सरदारी है, पर शर्त एक के तेनू बनी ज़ोहरा कबीले दे नाल रिश्तेदारी करनी पैगी। पर मैं ये केड़ी गल है, कर लेने। कुरैश दे सरदार सन, आउंदे बनी ज़ोहरा वाल पैगाम घल्लिया बई मैनू रिश्ता दे दिओ। उन्हें कहा जी लै लो, रिश्ता दे दिता। लेकिन वो जिहड़ी गल काहिन ने कीती सी वो पूरी ना हुई।
نہ پوری ہوئی نہ پوری ہوندی نظر آئی. تو جناب عبد المطلب وقت گزرتا گیا. ادھروں جناب عبداللہ جوانی دیا منزلہ طے کر رہے نے، ادھروں سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا یہ بھی جوانی دیا منزلہ طے کر رہی نے. سبب کی بنیا پھر رشتے دا؟ اس زمانے دے اندر ایک عورت سی مکہ شریف دے اندر بڑی مشہور کاہنہ، اینی مشہور سی کہ برینڈ سی، او دا نام چلدا سی. جے کوئی کہنا سی نا انہیں فلانے دے بارے انج آکھیا لوکاں نوں 100% یقین ہوندا سی انج ہی ہوئے گا. حالانکہ او دی ہسٹری سیرت ابن شام چ لکھی ہے. جدوں پیدا ہوئی شکل او دی ڈراؤنی، اکھاں نیلیاں، نظر کوئی نہیں، رنگ کالا. جس گھر لڑکی پیدا ہوندی سی نا او زندہ درگور کرتا سی، تے جس گھر ایڈاں دی لڑکی پیدا ہوندی سی او زندہ درگور بھی کرتا سی. تے کنہ چر افسوس کرتا رہندا سی پتہ نہیں میری کیڑی غلطی. جدوں یہ پیدا ہوئی نا اے دے باپ نے ایک بندے نوں پیسے دیتے، کہنے لگا جا اینوں قتل کر کے آ. بندے نے پیسے لے قتل کرنے واسطے گیا. جدو قتل کرنے لگا آواز آئی اینوں قتل نہ کری تیرا نقصان ہوئے گا. وہ پھر رک گیا، آلہ دوالہ دیکھیا بندہ کوئی نظر نہیں آیا. پھر قتل کرنے لگا، پھر آواز آئی اینوں قتل نہ کری تیرا نقصان ہوئے گا. پھر تیجی واری قتل کرنے لگا، پھر غیبی آواز آئی اوے اینوں قتل نہ کری تیرا نقصان ہوئے گا. انہیں اسی طرح لڑکی نو پڑھیا، او دے والد نو لے آکے کہندا چک اپنے پیسے، آ چک چھری، میں اینوں قتل نہیں کر سکتا کیونکہ اے دے اتے کوئی جادو کوئی جنات دا سایہ ہے. باپ بھی ڈر گیا، انہیں بھی کچھ نہیں کیتا، انہوں اپنے حال تے چھڑ دیتا. اے بچی پلدی پلدی وڈی ہو کے کاہنہ بن گئی. اچھا اللہ نے انہوں بچایا کیوں؟ قتل کیوں نہیں ہون دیتا؟ وہ میں دسدا کیوں نہیں قتل ہون دیتا؟ اللہ نے اس بچی کولوں ایک اعلان کروانا سی، اعلان کروانا سی، تاں بچا لیا. میرے دوستا جس ویلے بچی جوان ہوگی کاہنہ بن گئی تے بڑی مشہور ہو گئی. ایک دن چل دیا بنی زہرہ قبیلے دے اندر آ گئی، کہنے لگی بنی زہرہ قبیلے والے ہو مینوں اپنیاں بچیاں چیک کرواؤ، انج لگتا ہے تھوڑیاں بچیاں دے اندر ایک بچی ایسی بھی ہے یا خود نبی آئے یا کسے نبی دی ماں بنے گی. اپنیاں بچیاں چیک کرواؤ، تھوڑیاں بچیاں دے وچ ایک بچی ایسی ہے یا خود نبی آئے یا کسے نبی دی ماں بنے گی. چیک کر دی رہی، کردیا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امی جان سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا، ویکھ کے کہن لگی اے لڑکی دا نام کی ہے؟ اخے آمنہ طاہرہ. اے دے ابا جی دا نام کی ہے جناب وہب، اے دی امی جی دا نام کی ہے جناب برہ. کہن لگی اے جڑی لڑکی ہے نا آمنہ بنت وہب، اے لڑکی ایسی لڑکی ہے یا خود نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی. ایک گل مکہ شہر دے اندر مشہور ہو گئی کہ بھئی سودا نے آمنہ دے بارے یہ گل کی. ایک گل کردیاں چلدیاں حضرت عبد المطلب تک پہنچ گئی. عبد المطلب نے فرمایا جڑی گل مینوں کاہن نے آکھی سی نا وہ اگے تے نہیں پوری ہوئی، ہون لگدا پوری ہوئے گی. میں آمنہ دا رشتہ عبداللہ واسطے منگ لینا، یہ پروگرام بنا لیا. لیکن تسی جان دے کوئی 100% نہیں نہ ہوندا کہ تسی رشتہ منگو اگلا دے ہی دے. کئی بار تسی بڑے تیار شیار ہو کے جاندے ہو، فروٹاں دیاں ٹوکریاں تے مٹھائیاں دیاں ٹوکریاں لے کے جاندے ہو، رشتہ لین جاندے ہو، اگلے اگو جواب دیندے نہیں جی ساڈا کوئی پروگرام نہیں. خوشبو والے بھائی ذرا میرے تو تھوڑا جا دور رہنا مہربانی، مینوں اگے نہ لائے. تو گزارش ہے کوئی ضروری نہیں کہ رشتہ مان نہیں جانا.
پر قربان جاواں میرے نبی دے ابا جی دا تے امی جی دا رشتہ انج ہویا او دین والے بھی کالے تے لین والے بھی کالے، انکار دا شبہ ہی کوئی نہیں۔ اچھا اے رشتہ دین واسطے تیار لین واسطے تیار کیوں ہوئے؟ او سودا دی گل سن کے۔ تے اے رشتہ دین واسطے تیار کیوں ہوئے؟ جناب عبداللہ شکار کھیلن واسطے گئے، یہودیاں نو اپنیاں کتاباں دا علم سی، آسمانی کتاباں دے اندر اے بھی لکھیا سی جڑا آخری نبی ہوئے گا او دا باپ کون ہوئے گا، او دیاں نشانیاں کی نے۔ یہودیاں نے جدوں ویکھیا نا جناب عبداللہ نو، انہاں آکھیا اے دے نشانیاں ساریاں او نے، اے تے آخری نبی دا باپ ہے، اینو قتل کر دئیے۔ کیوں؟ اے قتل ہو جائے گا نا تے آخری نبی دنیا تے نہیں آئے گا۔ انہاں نو تکلیف کی سی، باقی جننے نبی آئے وہ بنی اسرائیل چوں آئے، پر اے جڑا نبی آ رہا ہے بنی اسماعیل چوں آ رہا ہے۔ دعا نہیں منگی یا اللہ ساڈے دوواں دی اولاد وچوں شانہ والا رسول بھیج۔ تکلیف ایسی یہودیاں نے میرے دوستہ کوشش کی تھی اینو مار دئیے قتل کر دئیے تاکہ نبی آخر زمان آیا وے۔ انہاں پاگلاں نو کی پتہ سی کہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے۔ تو گزارش یہ ہے جدو یہودیاں نے کیتا نا حملہ، اللہ والوں کوئی غیبی مخلوق آئی، انہوں نے آن کے یہودیاں نو دڑا چڑیا۔ جدو یہودیاں نو دڑایا نا، جناب وہاں بھی شکار کھیل رہے سب، انہیں سارا منظر اپنی آنکھاں نال ویکھیا، بڑے متاثر ہوئے۔ شام نو گھر آئے نا تے اپنی بیوی برا نو کہن لگے میں سوچ رہا سا کہ میں اپنی بیٹی واسطے رشتہ تلاش کرنا ہے تے کیڑا کرا، پر میں اج فیصلہ کر لیا ہے اپنی بیٹی آمنہ دی شادی کرنی ہے تے عبد المطلب دے بیٹے عبداللہ نال کرنی ہے۔ کہن لگی وہ کیوں؟ انہوں نے کہا عبداللہ خوبصورت بھی ہے، نیک سیرت بھی ہے، او دے نال کچھ غیبی طاقتاں بھی نے۔ تینوں کدھا پتا؟ انہوں نے کہا میں آج ویکھیا، سارا واقعہ سنا دیتا۔ لو جی اے رشتہ دین واسطے تیار، او رشتہ لین واسطے تیار۔ ایک روایت دے مطابق انہاں خود پیغام کر لیا، ایک روایت دے مطابق جناب عبد المطلب دا پیغام آیا کہ اپنی بیٹی دا رشتہ میرے بیٹے نو دے دیو۔ لدوں میں فریق رضامند ہو گئے، منگنی ہو گئی۔ جناب عبداللہ بڑے حسین و جمیل سن تے ادھروں نور مصطفیٰ پیشانی میں چمکدا سی، ہور زیادہ حسن میں اضافہ ہو گیا۔ جس گلی چو گزردے نے، جس بازار چو گزردے نے، عورتاں کھلو کھلو کے ویکھدیاں نے اور نال کہندیاں نے کاش بندہ میرا خامد بن جائے۔ تقریباً 200 عورت نے شادی نہیں کیتی اس انتظار وچ کہ میں عبداللہ نال کروانی۔ 200 اور سیرت دی کتاباں وچ لکھیا ہے
ایک بازار چوں گزرے، اس بازار دے وچ ایک عورت کھڑی ہوندی سی، وہ بھی عبداللہ نو ویکھدی سی، جہدا نام سی فاطمہ، خسمیہ قبیلہ او دا سی تے فاطمہ خسمیہ دے نام تو مشہور سی، آسمانی کتاباں دی عالمہ سی۔ جناب عبداللہ نو گزردے ویکھیا، آواز ماری، کہن لگی عبداللہ گل سن۔ فرمایا تیری شادی نہیں ہوئی؟ کہن لگے نہیں۔ کہن لگی میرے نال شادی کر لے۔ فرمایا شادی تے اوتے ہی ہوئے گی جتے والد گرامی نے فرما دیتا ہے۔ کہن لگی یا تو شادی کر لے، تیرے والد نے تیرے بدلے 100 اونٹ ذبح کیتا سی، میں تینوں 100 اونٹ بھی دیاں گی، پر شادی کر لے۔ تے جے شادی نہیں کرنی، میں تیرے کولوں او وصل منگدی ہاں جڑا یوسف علیہ السلام کولوں زلیخا نے منگیا سی۔ حضرت عبداللہ نے فرمایا فاطمہ شادی تے اوتھے ہوئے گی جتے والد گرامی نے فرما دیتا ہے۔ آج جڑی تو اگلی گل کر دی ہے نا، اے حرام ہے۔ عبداللہ موت تے قبول کر سکتا ہے، اس حرام کام دے نیڑے نہیں جائے گا۔ تائی میرے آقا فرماندے نے میں جنہ جو گزر کے ہیں سارے پاک نے، کردار دے اعتبار نال بھی پاک نے، عقیدے دے اعتبار نال بھی پاک نے۔ چند دنوں تو بعد شادی ہو گئی۔ جدو شادی ہوئی، رواج یہ سی کہ جڑا دولہا ہے نا، وہ پہلے چند دن اپنے سسرال ہی گزاردا سی۔ جناب عبداللہ نے بھی پہلا ہفتہ اپنے سسرال جناب وہب دے گھر ہی گزاریا۔ پہلے ہفتے دے اندر ہی سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ نور مصطفیٰ دیاں امانتدار بن گئیاں۔ چند دنوں تو بعد واپس آئے جناب عبداللہ، اس سے بازار کو گزرے جتے فاطمہ خسمیہ کھلوندی سی۔ اج بھی فاطمہ خسمیہ کھڑی ہے۔ جناب عبداللہ نو ویکھ کے چہرہ دوجے پاسے کر لیا۔ حضرت عبداللہ نے فرمایا پتہ نہیں انہیں مینوں پہچانیا نہیں۔ پوچھن لگ پہ فرمایا فاطمہ خسمیہ کی گل مینوں پہچانیا نہیں؟ کہن لگی پہچان لیا ہے تو عبداللہ ہی ہے نا عبد المطلب دا بیٹا؟ فرمایا ہاں تے ہوئی، او دن ایڈا مجبور کر دی سے اج ایڈی بیزاری کیوں؟ کہن لگی پہلے میرے سوال دا جواب دے، تیری شادی ہو گئی ہے کہ نہیں؟ فرمایا ہو گئی ہے۔ کدے نال ہوئی ہے؟ فرمایا آمنہ بنت وہب دے نال۔ کہن لگی عبداللہ سندا جب میں تیری عاشق نہیں سا، او ہور چیز سی جیدی میں عاشق سا، او ہور چیز سی جیدی میں طالب سا۔ فرمایا گل کھل کے کر۔ وہ کہندی وہ جس کے نور سے، وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، اسی کی تھی میں طالب، اسی کی تھی میں دیوانی، اسی کی تھی میں طالب، اسی کی تھی میں دیوانی۔ فرمایا ہن کی ہویا ہی؟ کہندی ارے میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے، ارے میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے، سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے، سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے۔ سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدوں کملی والے آقا میرے جسم اطہر دے اندر نور مبارک جلوہ گر ہو گیا، فرماندیاں نے پورے 9 مہینے کوئی بوجھ محسوس نہیں کیتا، کوئی درد کوئی تکلیف نہیں، جیسا کہ عورتیں محسوس کر دیا نے۔ فرماندیاں نے کوئی تکلیف نہیں، کوئی درد نہیں، بلکہ بعض سیرت نگاراں نے لکھیا ہے
कि सैयदा आमना तैयबा ताहिरा अगर चलदियां सन, चलदियां चलदियां अगर पैर दे थल्ले पत्थर आ जांदा सी, वो पत्थर पत्थर नहीं सी रहिंदा, मोम तरह नरम हो जांदा सी, मोम तरह नरम हो जांदा सी कि किते इन्हां दे पैर नूं ना चुभ जावे। हजरत सैयदा आमना फरमांदियां ने पूरे 9 महीने कोई प्रॉब्लम नहीं, कोई बोझ नहीं, कोई दर्द नहीं, कोई तकलीफ नहीं, कोई दिल खराब नहीं होया। फरमानिया ने पहला महीना गुजरिया, दूजा महीना गुजरिया, तीजा महीना गुजरिया, हर महीने कोई ना कोई अल्लाह का नबी आन के मुबारकबाद देंदा रहा। आमना मुबारक होवे, आने वाला मामूली नहीं हो, सैयदुल मुरसलीन है, नबियां दा सरदार है। फरमानिया ने कदी आदम अलैहिस्सलाम आ गए, कदी नूह अलैहिस्सलाम आ गए, कदी इब्राहिम अलैहिस्सलाम आ गए, कदी मूसा कलीमुल्लाह आ गए, बदल बदल के नबी आते रहे, मुबारकबादियां देंदे रहे। करदियां करदियां फिर वो वक्त आ गया, 12 रबीउल अव्वल आ गई। फरमानिया ने पीर शरीफ की रात आ गई, पीर की रात आ गई, 11-12 की दरमियानी रात आ गई। टाइम केड़ा सी, रात जा रही सी, दिन आ रहा सी, जिन्हों असी कहने नूर पीर दा वेला, असी अपनी जुबान की कहने नूर पीर दा वेला। सैयदा फरमादिया ने रात जा रही सी, दिन आ रहा सी, जदों सोने की आमद हुई, ये तारे गए उड़ीक दे ते पौ फुटी, वो तारे गए उड़ीक दे पौ फुटी, ते चिड़ियां बोल पईयां दुर्रे यतीम आया, चिड़ियां बोल पईयां दुर्रे यतीम आया। काबा ठहकिया मैं किया ते बुत डिग पे, काबा ठहकिया मैं किया ते बुत डिग पे। जदों मेरा नबी करीम आया। अम्मा जी उस वक्त होर की कुछ वेख्या? सैयदा फरमांदियां ने मैं कुछ चिड़ियां वेखियां जड़ियां मेरे आंगन के उत्ते घूम रही सन, नूर की रोशनी के अंदर। मेरा कमरा, मेरा चेहरा, मेरा कमरा, मेरा वेड़ा नूर के नाल मुनव्वर हो गया। मैं चिड़ियां वेखियां जड़ियां उड़ रही सी, छोटियां छोटियां, उन्हां दियां चुंझां यकूत दियां, पंजे ज़मुर्द दे, चुंझां यकूत दियां, पंजे ज़मुर्द दे। अच्छा, नबी अलैहिस्सलाम की विलादत वो जड़ियां चिड़ियां आईयां सी, आमना फरमांदियां ने इन्नी राई तो तयूरन, मैं परिंदे वेखे जिन्हां दियां चुंझां यकूत दियां, पंजे ज़मुर्द दे। इदां दियां चिड़ियां अज तक तुसां वेखियां ने? अब 1500 मिलाद बनाने वाले हो, इदां दियां चिड़ियां तुसी अज तक वेखियां ने? हुण ते नेट दा दौर है, पूरी दुनिया च किसे पासे हुंदी है ते नेट ते आ जांदियां, किसे पासे नहीं है। ते मैं अक्सर कहना हुन्ना, ओ मेरे नबी दी विलादत ते जड़ियां चिड़ियां आईयां, उन्हां चिड़ियां दी मिसल चिड़ियां ते अज तक लभियां नहीं, मुस्तफा दी मिसल लभदे हो। एवें रलदे ने लोकी तेरे नाल सोहणिया, मिल के पढ़ लो, मिल के पढ़ लो। एवें रलदे ने लोकी, इन्नी के बतौर करो, एवें रलदे ने लोकी तेरे नाल सोहणिया, तैनू रब ने बनाया बे मिसाल सोहणिया। एवें रलदे ने लोकी, एवें ही रलदे ने लोकी तेरे नाल सोहणिया, तैनू रब ने बनाया बेमिसाल, बेमिसाल, बेमिसाल सोहणिया। एवें रलदे ने लोकी, एवें रलदे ने लोकी तेरे नाल सोहणिया, एवें रलदे ने लोकी। तुसी जे आखो आका, ए
گواہی تیری دیندے نے مٹھی وچ روڑے بھی گواہی تیری دیندے نے کیڑے گن گن کے دساں میں کمال سونیا مل کے کہہ لو کیڑے گن گن کے دساں کیڑے گن گن کے دساں میں کمال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں رل دے نے لوکی ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں رل دے نے لوکی بلکہ اسی تے کہنے ہیں بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا انج تے غریباں دا خیال کوئی نہیں رکھدا انج تے غریباں دا خیال کوئی نہیں رکھدا جویں رکھ دیو تسی اے خیال سونیا جویں رکھ دیو تسی اے خیال سونیا تینوں رب نے بنایا بے مثال سونیا ایویں رل دے نے لوکی تیرے نال سونیا ایویں رل دے نے لوکی سبحان اللہ تسی بھی ادو کہنے جو میرا تیل نکل جاتا سبحان اللہ تو گزارش یہ ہے سیدہ فرماندیاں نے اما جی ہور کی ویکھیا فرماندیاں نے میں ویکھیا آسمان تو نوری بدل آیا میرے گھر دے آلے دوالے گھیرا پا لیا مینوں انج لگا جے میں آسماناں تو فرشتے آئے انہاں میرے گھر نوں ٹک لے سارے نوں سیدہ فرماندیاں نے جدوں نبی علیہ السلام دی ولادت دا وقت قریب آیا فکشف اللہ عن بصری اللہ نے میری آنکھاں دے سارے پردے چک چھڈے اما جی کی نظر آیا فرماندیاں نے رائی تو مشارق الارض و مغاربہا میں مشرق بھی دیکھ لیا میں مغرب بھی دیکھ لیا اما جی کی دیکھیا فرماندیاں نے رائی تو سلاسات آلام مضروبات فرماندیاں نے لوگوں میں 3 جھنڈے ویکھے اما جی کتے کتے ویکھے فرماندیاں نے علمن فی المشرق ایک مشرق وچ لگا ویکھیا و علمن فی المغرب ایک مغرب وچ لگا ویکھیا و علمن علی ظاہر الکعبہ تے ایک کعبہ اللہ کی چھت تے لگا ویکھیا اے میں نہیں کہندا تیرے میرے لجپال نبی دی امی جان کے دیا یہ گل میں کئی باری کر چکیا میں جھوٹ بول سکتا انسان ہاں غلطی دا پتلا ماں میں جھوٹ بول سکتا تسی جھوٹ بول سکتے ہو میری والدہ جھوٹ بول سکتی ہے تہاڈی والدہ جھوٹ بول سکتی ہے پر نبی دی ماں جھوٹ نہیں بولتی میرے نبی دی ماں جھوٹ بول سکتی او درود تجھے پہ پیا مینا او درود تجھے پہ پیا مینا تیرے چاند پر بھی سلام ہو تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے جی تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماں تمام ہے
آمینہ تیرے چاند پر بھی سلام ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے چاند پر بھی سلام ہو تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے جی تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے تیری گود کتنی عظیم ہے۔ سیدہ فرمانیہ نے جب ولادت کا وقت قریب آیا خرج منی نور میرے وچوں نور خارج ہویا اس نور دی روشنی کے اندر میں اپنے کمرے چ بیٹھے ملک شام دے محل ویکھ چھٹے کوئی کہہ سکتا ہے کہ لو جی یہ تے سیرت دی کتاب دی گل ہے میں کہا میں تینوں حدیث سنا دینا مستدرک امام حاکم اور مشکا شریف کے اندر حدیث موجود ہے جیدہ تھوڑا جا ٹوٹا میں تو انہوں پہلے بھی سنا چکیا نبی پاک علیہ السلام نے فرمایا انا دعوت ابی ابراہیم میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا و بشارت عیسیٰ میں عیسیٰ علیہ السلام دی بشارت و رؤیا امی اللتی رأت ہین وداعتنی فرمایا میں اپنی ماں دا او نظارہ جیڑا میری ماں نے میری ولادت دے وقت ویکھیا سونیا کی ویکھیا فرمایا میری ولادت دے وقت ڈاڈا نور چمکیا اس نور دی روشنی کے اندر میری ماں آمنہ نے اپنے کمرے چ بیٹھیاں ملک شام دے محل ویکھ چھڈے ان تے حدیث آ گئی نا ان تے سیرت دی گل ہی نہ رہی ہن بھی جے نہیں قبول تے پھر میں کی کر سکتا سیدہ فرماندیاں نے اچھا اماں جی اے دسو ساڈے بچے پیدا ہوندے نے تے انہاں نوں نوا توا کے انہاں دی اکھاں سرما آپ پائیدا ہے انہاں دے سر وچ تیل آپ لائیدا ہے تے میرا سونا کس شان نال تشریف لے آیا اور ساڈے بچے آندے نے تے روندے نے اگر نہ رون تے ماں پہ رون لگ پیندا کہندے دی حالت ٹھیک نہیں اور نرساں مار مار کے رواندیاں نے روئے گا تو سانو کچھ لبے گا پر قربان جاواں نبی پاک علیہ السلام دی امی جان سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے علامہ ابن جوزی مولد العروض دے اندر نقل فرماندے نے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدو نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت ہوئی فرماندیاں نے وداتہ مدہونا مکہولا مسرورا فرماندیاں نے لوگوں میرا محبوب اس حال دے اندر آیا کہ اکھاں وچ سرما بھی پایا ہویا سی سر وچ تیل بھی لگا ہویا سی تے سونا روندا روندا نہیں آیا مسکراندا تشریف لے آیا روندیاں نہیں مسکراندیاں اچھا بچہ روندا کدوں ہے حدیث دے اندر ہوندا بچہ روندا پتہ کیوں ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بچہ پیدا ہوتا نا شیطان آن کے انج کر کے انہوں ٹھوکر مارتا بچہ رون لگ پیندا ہے تو میرے نبی دے کول تے وہ پھٹک نہیں سی سکتا بلکہ ایک نکرے بہ کے رو رہا سی تائیاں مار مار کے رو رہا سی تو انہوں پتہ ہے شیطان 4 موقعوں تے بہت زیادہ رویا علامہ ابن کثیر نقل کیتا تفسیر در منصور اٹھا کے دیکھو او دے چ بھی موجود اور سیرت حلبیہ چ بھی موجود 4 موقعہ تے شیطان بہت زیادہ رویا کیڑا موقع سی پہلا موقع ہی نہ لوئے نہ جدو لانتی قرار دیتا گیا وہی نہ احبتا جدو انہوں جنتوں کڑیا گیا وہی نہ ولد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو میرے نبی دی ولادت ہوئی وہی نہ انزلت الفاتحہ تو جدو سورہ فاتحہ نازل ہوئی ادو بڑا رویا 4 موقع تے شیطان رویا ہے بلکہ غیر مقلدین دے امام مولوی عبدالستار انہیں اپنی کتاب اکرام محمدی جی پتہ کی لکھیا ہے
शैतान रो रहा तो कहना की है, क्या कहूं और क्या करूं, इबलीस ने रो के कहा, क्या कहूं और क्या करूं, इबलीस ने रो के कहा, आ गए सरवर आलम दो जहां के पेशवा, आ गए सरवर आलम दो जहां के पेशवा। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨਾ ਕਦੀ ਕਦੀ ਬੰਦਾ ਉਹਦੇ ਥੱਲੇ ਵਾਲੇ ਮਰਵਾਉਂਦੇ ਨੇ ਉਹਨੂੰ, ਇਹਦੇ ਥੱਲੇ ਵਾਲੇ ਵੀ ਮਰਵਾਇਆ ਇਹਨੂੰ। ਕਿੱਦਾਂ? ਤਾਰੀਖੁਲ ਖਮੀਸ ਉਠਾ ਕੇ ਦੇਖੋ, ਸ਼ੈਤਾਨ ਰੋ ਰਿਹਾ ਸੀ, ਸ਼ਤੂੰਗੜੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਬਾਪੂ ਜੀ ਵੱਡਿਆਂ ਵੱਡਿਆਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਪੰਗਾ ਲੈ ਲਿਆ, ਕਦੀ ਰੋਏ ਨਹੀਂ ਤੇ ਅੱਜ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਰੋਵਾਂ ਨਾ ਤੇ ਹੋਰ ਕੀ ਕਰਾਂ, ਇਹਨੇ ਸਾਡੀ ਸਾਰੀ ਕੀਤੀ ਕਰਾਈ ਮਿਹਨਤ ਤੇ ਪਾਣੀ ਫੇਰ ਛੱਡਣਾ ਹੈ। ਇਹ ਜਿਹੜਾ ਅੱਜ ਪੈਦਾ ਹੋਇਆ ਨਾ, ਇਹਨੇ ਸਾਡੀ ਸਾਰੀ ਕੀਤੀ ਕਰਾਈ ਮਿਹਨਤ ਤੇ ਪਾਣੀ ਫੇਰ ਛੱਡਿਆ। क्यों? मेरे नबी का फरमान की है, फरमाया वो बंदा खुश नसीब है जिन्हें खालिस्तान मेरा कलमा पढ़िया, फिर मैं मुस्तफा दी शफात करांगा। उन्हें किन्नी क मेहनत कर लवे, वो जिन्नी क मेहनत की सी वो जाती रही, कहन लगा इन्हें तो साड़ी मेहनत आया कर दी। उन्हें कहा ते इनू तुसी इंज करो ना, ਇਹਦੇ जाके सिर के उत्ते मारो ना ठोकर, ਇਹਦਾ दिमाग ही मफलूज कर दिओ। वो कहना नहीं उत्ते जाया नहीं जाना। नहीं नहीं बाबा जी हिम्मत करो, जरा जाओ। उन्हें फसलाब सलूक इहनूं घल दिता। जदों अगे आया ना तो अगे खड़े ने जबरील, जबरील ने मारिया ठुड, ठुड पैर दा ठुड मारिया ना, वो मक्का शहर तो दूर एक जजीरा है जिहदा नाम है अदन, इथों ठुड मारिया तो उत्थे जाके डिग्गिया। इथों ठोकर मारी ते उत्थे जाके डिग्गिया, उस जजीरे जाके डिग्गिया जिहदा नाम अदन है, वो अदन जजीरे जाके डिग्गिया। यार लोग कहते रोंदा क्यों? मैं कहा जिन्हों ठुड्डे बचनों हसदा भी है कदी, उन्हें तो रोना ही है। मेरी मिलत के नौजवान गल नूं समझण की कोशिश कर। नबी पाक अलैहिस्सलाम दी विलादत हुई, हर पासे खुशियां खुशियां, मशरक वाले जानवर मगरब वाले शमाल वाले जनूब वाले आवाज़ां पे देंदे ने, एक दूजे नूं मुबारकबादियां देंदे ने, कहंदे ने मुबारक होवे किस गल दी? सब तो उच्ची शान वाला। देखो इन्ना चर मैं तो जोक दिता हूं, तुसीं मैनूं जोक देना तो तकरीर खत्म हो गई, बस समझो। सब तो ऊंची शान वाला आ गया, सब तो ऊंची शान वाला, सब तो ऊंची शान वाला आ गया, उच्चे रुतबे पान वाला आ गया। सारे मिलके पढ़ लो, उच्चे रुतबे। जे अज नहीं पढ़ना तो होर कदों पढ़ना? अज ते खास दिन है। सब तो उच्ची शान जो तुसी जाओगे तो उठ के लोग पूछणगे मस्जिद की लैन गए सी, बड़ा मजमा सी, खैर सी, तुसी आखो और गल पे कोई नहीं, बस एक कोई काम गए सी, दसना चाहते सा कि सब तो उच्ची शान वाला आ गया, सब तो उच्ची शान वाला आ गया, उच्च रुतबे पान वाला, उच्च और इस दे नाल नाल अज दी महफिल 12 महफिलों चो आखिरी महफिल सी। यकीनन तुसी 12 दिन तशरीफ लियांदे रहे, साडी इंतजामिया तुहाडे वास्ते लंगर दा इंतजाम करती रही। हो सकदा किसी नूं बर वक्त पानी ना मिल सकिया होवे, हो सकदा किसी नूं खाना लेट मिलिया होवे, यह भी हो सकता खाना मुक गया होवे, कदी किसी नूं ना भी मिलिया होवे,
کیونکہ سلیکٹڈ بندے نہیں ہوندے، یہ انگنت بندے ہوندے نے، اندازے نے پڑھایا جاتا ہے۔ ہو سکتا ہے ساڈے انتظامیہ دے بندے نے کسے بندے نو کوئی سخت لفظ بول دیتے ہون، تے میں اپنے انہاں سارے دوستاں والوں جڑے تانوں کھانا کھواندے رہے، تواڈے واسطے کھانے دا انتظام کردے رہے، تانوں کھانا کھواندے رہے، لنگر کھواندے رہے، انہاں والوں اگر کوئی غلطی ہو گئی انہاں والوں میں معذرت کردا تے معذرت قبول کرو، دل چ نہ رکھو۔ اور دوسرا، زندگی رہی تے انشاءاللہ اگلے سال اسی طرح 12 محفل ہون گیاں، انہاں 12 محفلوں دے اندر انشاءاللہ اسی طرح خطابات بھی ہون گے، اور اس تو بعد اسی انشاءاللہ جمعۃ المبارک دے اتے آئندہ تفسیر القرآن دا سلسلہ شروع کر لگے، خطاب دے اندر قرآن پاک دی تفسیر دا سلسلہ شروع کر لگے ہیں، تے تمامی دوست دلچسپی دے نال اگر سنو گے انشاءاللہ وہ سلسلہ جاری رکھاں گے، تشریف لے آؤ اور سنو۔ اور انشاءاللہ 13، 14 بلکہ 14، 15، 16 ربیع الاول، 14، 15، 16 ربیع الاول ٹاور والی گلی جنہوں اسی میلاد والی گلی کہنے ہیں، ٹاور والی گلی دے اندر 14، 15، 16 3 دن محفل پاک ہوئے گی، میزبان مختلف ہوں گے، سٹیج کوئی ہوئے گا، ساؤنڈ کوئی ہوئے گا، 3 دن محفل ہوئے گی انشاءاللہ، 3 دن ہی میں خطاب کراں گا۔ تمامی دوست جڑے شوق رکھن اتھے بھی تشریف لیان، اے نال ہی ٹاور والی گلی ہے، اتھے تشریف لیان اور سماعت فرمان۔ اور انشاءاللہ اگلے جمعے عشاء دی نماز تو بعد بسم اللہ پارک، بسم اللہ چوک، رہائش گاہ حاجی محمد اقبال مرحوم اتن دی رہائش گاہ تے سالانہ محفل میلاد مصطفیٰ منعقد ہوئے گی، اس دے اندر مختلف نعت خانہ دے نال نال میرا بھی انشاءاللہ خطاب ہوئے گا اور انشاءاللہ 18 ربیع الاول بروز جمعرات، 18 ستمبر بروز جمعرات بعد نماز عشاء محمدی محفل نعت ملک محمد مقصود صاحب حاجی ملک منظور احمد صاحب مرحوم انہاں دی رہائش گاہ تے منعقد ہوئے گی۔ او دے اندر بھی اے مکان نمبر 197 محمدی پارک غلام محمد آباد دے اندر انشاءاللہ 18 ستمبر بروز جمعرات بعد نماز عشاء اے محفل پاک منعقد ہوئے گی۔ اے دے اندر انشاءاللہ میں بھی حاضر ہوں گا، اس دے نال نال قاری قدرت اللہ نعیمی صاحب اور صغیر احمد نقشبندی صاحب گجرا والے تو اے بھی نعت رسول مقبول پیش کرنگے اور دیگر احباب بھی، تے تمامی دو تشریف لے آؤ۔ اللہ تعالیٰ میرا تواڈا سب دا مینوں آندا ایک فرمائش ہے جڑے کل شعر پڑھے سی نا دوبارہ پڑھ دیو۔ دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں، دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں، دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں۔ انشاءاللہ ماہانہ پروگرام دے اندر کوشش کراں گا یہ پوری نعت تانوں سنا دیں، ماہانہ پروگرام انشاءاللہ کوشش کراں گا اگر مینوں لب گئی، کیونکہ سن 1993 یاد کیتی سی بھول گئی، تے جے مینوں لب گئی تے انشاءاللہ اے نعت تانوں ماہانہ پروگرام انشاءاللہ سناواں گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔